ابراہیم آقا علیہ الصلوۃ والسلام دی رضائی پین آپ فرماندیاں نے جڑے ویلے سونے نے آ کے چار چفیرے کرم فرما دیتے کہدیاں نے میں ایک دن گھر وچوں باہر نکلی میں ویکھیا ایک ضعیف العمر سفید داڑھی والا بابا باہر بہ کے زارو قطار پہ آندا ہے میں کولوں دی گزری میں کیا بابا جی تانوں کس چیز نے رلایا ہے بابا بول کے کہندا بیٹی جا تو چلی جا تو پوچھ کے کی کر لینا ہے تو کیڑا میرے دکھ نو ونڈ لینا ہے حضرت شیمہ کہندیاں نے بابا ایک باری بول تے صحیح بے شک میں تیرے دکھ دور نہیں کر سکتی فرمایا پترا جے دور نہیں کر سکتی پوچھ کے کی کران گی پوچھ کے تو کی دا حل نکالے گی حضرت شیمہ کہندیاں نے بابا تینوں اے ہوئی طلاع دینا تو رونا چپ کر جا مسکرا کیونکہ جگ دے روندیاں حسان والا میرا ویر محمد ساڈے بیڑے وچ آ گیا ہے انہاں کیا بیٹی کی پئی کہنی انہاں کیا جی بابا تو یہ دسو تہاڈی مشکل کی ہے کس چیز دی وجہ تو تسی روئے ہو حضرت شیمہ دے جملے سن کے او ضعیف العمر بابا بول کے کہتا بیٹی میرا ایک اونٹ ہے عربی نسل دا میں انہوں اپنی اولاد دی طرح پلیا ہے تو پچھان دا خیال بھی رکھے آئے او دے نال میں بڑا پیار کرنا بڑے لاڈا نال پلیا ہے عربی نسل دا بڑا مہنگا ترین اونٹ ہے او بیمار ہو گئے میں بڑے طبیبہ کو علاج کروایا ہے بابا جی اونٹ ٹھیک نہیں پیا ہوندا بابا کہندا ہاں بیٹی اونٹ ٹھیک نہیں پیا ہوندا بڑیاں دعاواں لیاں نے حضرت شیمہ بول کے کہندیاں نے بابا جی پریشانی دور کر دیو سبحان اللہ اپنے غم دور کر دیو ٹھہرو میں ہنے واپس آنیاں بابا کہنا بیٹی کی پئی کہنی ہے انہاں کہ بابا جی تھوڑا جہا انتظار کرو میرے جان تیار دی دیر شفا وچ دیر نہیں لگے گی حضرت شیمہ کر گئیاں گھر جا کے پیالے وچ پانی پایا پانی پیالے وچ پا کے پانی دا پیالہ ہاتھ وچ پھڑیا ہاتھ وچ پھڑ کے اپنے ویر محمد عربی صلی اللہ علیہ وسلم جتھے لیٹے نے کول چلیاں گئیاں جا کے اپنے ویر دا ہاتھ پھڑیا ہاتھ پھڑ کے پہلے بوسا دیتا ہاتھ نو چومیا کس ہاتھ نو جنو اللہ فرماتا ید اللہ فوق ایدیہم جد ہاتھ نو اللہ اپنا ہاتھ کہنا ہے آؤ سنو حضرت شیمہ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہاتھ پھڑیا ہاتھ پھڑ کے چومیا ڈبو کے ویر دا ہاتھیوں سے جگہ تے رکھیا جلدی نہ پانی دا پیالہ لے کے کروں نکل گئیاں نکل کے جا کے بابے نو آکھیا بابا جی ایلو میں تواڈے بیمار اونٹ دی دوائی لے کے آ گئیاں میں اونٹ دی بیماری دا علاج لے کے آ گئیاں بابا کہندا بیٹی کی کراں فرمایا اے پانی جا کے اونٹ نو پلا دیو او دے جسم تے چھڑک دیو بابے نے جلدی دے نال جا کے پانی دا پیالہ پھڑیا پانی دا پیالہ پھڑ کے اونٹ نو پلایا او دے جسم تے پانی چھڑکیا اونٹ دے پانی پین تے جسم تے
नबूवत जिंदाबाद, ताजदारे खत्म नबूवत जिंदाबाद। आओ सुनो अम्मा हलीमा दी बेटी हजरत शीमा कहदियां ने जदों ओदा ऊंट तंदुरुस्त होया, बजुर्ग दे वजूद विच भी जान आ गई, अखां दी उदासी जिस्म दी बेचैनी मुक गई, ओनू सकून मिल गया ते कहंदा बेटी तू मेरे ते बड़ा एहसान कीता, मैं बड़े बड़े तबीबां कोलों इलाज करवाया, मेरे ऊंट नू आराम नहीं आया, दस दे सही पानी विच हिकमत की है। हजरत शीमा बोल के कहदियां ने बाबा ए मेरे घर विच आमीना दा लाल आया, जदों दा सोना साडी कखां दी कुल्ली विच आया, ओने कखां दी कुल्ली नू लखां दा बना दिता है, ओने अर्श बना दिता है। बाबा तेरा ते ऊंठे कोई भी बीमार होवे भावे इंसान या जानवर है, ओ जदों साडे वेड़े विच आउंदे ने मेरी मां सोने दा हाथ ओदी तकलीफ वाली जगह ते रख देंदी है, अल्लाह शिफा अता फरमा देंदा है। उन्हां किया बाबा ए कमाल है। बाबे ने जेड़े वेले ने जुमले सुने फरमाया बेटी तू मेरे ते बड़ा एहसान कीता है, ओदे बदले मैं तेनू कुछ नजराना देना चाहना, तोहफा देना चाहना, कीमत नहीं बस नजराना देना चाहना। हजरत शीमा नू उस बुजुर्ग ने तोहफे विच बड़ियां बकरियां अता कीतियां, उन्हें क्या बेटी मेरी तरफों तोहफे कबूल कर ले, ए नजराना है। हजरत शीमा बकरियां लैके जदों अपने वेड़े विच आईयां, हजरत हलीमा बोल के कहदियां ने बेटी ए बकरियां अचानक तेरे कोल किवें आईयां? हजरत शीमा ने सारा वाकया बयान कीता। हजरत हलीमा मुस्कुरान लग पईयां, फरमाया बेटी सारियां बातां ठीक ने पर सब बकरियां नहीं रखनियां, जा वापस लैके चली जा, उस बुजुर्ग नू बकरियां दे दे। अम्मा जान उन्हें नजराना ही दिता है, मैं केड़ा मंगियां सन उन्हें अपनी खुशी नाल दे दित्ती है। फरमाया बेटी मैं जाननी आ